کریم حضرت بابا آدم علیہ السلام تے اما حوا دی جوڑی دا صدقہ اور رسول کریم علیہ السلام تے اما خدیجۃ الکبریٰ تے اما عائشہ دی جوڑی دا صدقہ مولا علی تے سیدہ زہرا پاک دی جوڑی دا اللہ اس جوڑی کو ہمیشہ سلامت رکھے آپس اتحاد اتفاق محبت دولت دونوں خاندانہ میں اللہ کریم عطا فرمائے اور آئندہ زندگی رسول کریم علیہ السلام دی اتباع اور اطاعت گزارنے توفیق عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، ارشاد فرمایا کہ رسول اللہ وچ تہاڈے واسطے بہترین نمونہ ہے۔ ایک انسان دی زندگی ایک دو چار بندے واسطے نمونہ ہو سکتی ہے۔ امیر دی زندگی امیر واسطے نمونہ ہے، غریب دی زندگی غریب واسطے نمونہ ہے، بادشاہ دی زندگی بادشاہ واسطے نمونہ ہے، فقیر دی زندگی فقیر واسطے نمونہ ہے، شاعر دی زندگی شاعر واسطے، عالم دی زندگی عالم واسطے، مقرر تے خطیب دی زندگی کسی مقرر خطیب واسطے، پیر صاحب دی زندگی کسی پیر واسطے نمونہ ہے، مگر ایک زندگی تے اللہ فرماتا سارے واسطے نمونہ ہے۔ اللہ دے نبی حضرت سلیمان نبی بھی نے تے بادشاہ بھی نے۔ سلیمان علیہ السلام دا امتی اپنے نبی دی زندگی جو فخر تلاش کرے تو نہیں ملے گا کیونکہ بادشاہ نے۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نبی نے مگر آپ نے شادی نہیں فرمائی تجرد دی زندگی گزاری۔ عیسیٰ علیہ السلام دا امتی اپنے نبی دی زندگی بھی جو شادی شدہ زندگی دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گا۔ اللہ نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا میرے یار دی زندگی تو ہڈے سارے واسطے نمونہ ہے۔ یا اللہ ایک زندگی سارے لئے نمونہ کیوں میں فرمایا کہ تو بادشاہ ہے او دی زندگی دا مطالعہ کر جڑا ممبر تے بیٹھ کے سارے جہانہ تے بادشاہی پہ کردا ہے۔ اگر تو غریب ہے تو اس رسول کی زندگی دا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھاتا۔ اگر تو کسی دا بیٹا ہے تو حضرت آمینہ تے حضرت عبداللہ دے بیٹے دی زندگی دا مطالعہ کر۔ جے کسی دا باپ ہے تو چار بیٹیاں تے تین بیٹیاں دے بابا جان دی حیات تے بعد دا مطالعہ کر۔ اگر تو تجارت کر رہے ہیں تو کاروبار کر رہے ہیں آؤ ملک شام تجارت دا قافلہ لے کے جان والے اس عظیم تاجر دی زندگی دا مطالعہ کر۔ اور اگر تو کسی دا مالک ہے تو حضرت بلال حبشی دے مالک دی زندگی دا مطالعہ کر۔ اما عائشہ فرما دیا میں چرخہ پہ کتاں تے میرے سامنے بیٹھ کے حجرے نبی کریم اپنی نالہ نے پاک نو ٹانکے لگا رہے۔ اما عائشہ بیٹھ کے رو رہی ہیں تے سرکار دو عالم نے فرمایا عائشہ کیوں رو رہی؟ عرض کی خدا دے عرشاں دیا پرونے ہیں جو تینوں ٹانکے آپ پہ کیوں لگا رہے ہو؟ فرمایا عائشہ یہ کلوں کا بادشاہ کبھے میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گڈر والا موچی بھی اٹھ کے آکھے میں بھی محمد دی سنتی پہ ادا کرنا ہوا۔ فرمایا میں تگڑیاں دا بھی رسول ہاں تے ماڑیاں دا بھی رسول ہاں۔ تو کون ہے دیوالی دی زندگی چ ہر انسان واسطے نمونہ ہے۔ ہن چونکہ شادی دا موقع ہے مہدی دا موقع ہے اس مہدی تو انہوں نے حضور دا میلاد سجا کے دسیا کہ اتھے حضور دی سیرت جو اساں کی رنگ لینا ہے۔ میں انہوں نے ہدیہ تبریک اور محبت بھی پیش کرنا کہ انہاں دنیا دے لہو و لعب تو بچ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر پاک اور میلاد دی محفل سجا لی۔ یقین کرو ممبر رسول تے بیٹھا دعویٰ کر رہے ہیں انہاں دی آئندہ نسلاں وچ وکھیا جیسے میلاد دی برکتاں جا بن گیا۔ اللہ حافظ قرآن پیدا کرے گا، عالم دین پیدا کرے گا، تو اے میلاد دیا برکتہ ہون گے انشاءاللہ۔ ہن اجازت ہوئے تو اس پاکیزہ زندگی تے قرآن پڑھا۔ میں تھوڑا لیٹ ہو گیا، پیر صاحب قبلہ نے میرے کانے فرمایا کہ توڑے تے ایک ٹائم ہور مانگڑ شریف دا ادھارے۔ میں کہا جی بے شک میرے تے بڑی دیر دا ادھارے کہ میں عرش مبارک تے حاضری دا وعدہ کیتا ہے بڑا سجا تے میرے کو وعدہ وفا نہیں ہو رہے تو میرے تے ادھارے میں آنا ہی آنا ہے۔ جی تو سائنج دی سبحان اللہ کی تے پھر تے بہتا اوکھا ہو جانا میرے واسطے بھائی۔ جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری میں نو دے دو میں نال لے جاواں۔ بکلاں کھولو اجے نہیں سردی نہیں ہے، انہی سردی کے بدن ہو جی انجوائے کرنے چاہیے بھائی۔ ہاتھ چوکے اپنا تے نہ دے دائیں نہیں کچھ سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے۔ میں دعا کرنا سائیں آمین فرمان پھر قبول ہی قبول ہے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے۔ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ ہے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا آپ آوے۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔
ہن کام ایتھے رکھیا جے پھر حوالہ بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جو لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکی کملی والے دا ملا سی میں سبحان اللہ کہندا رہا اللہ نے ارشاد فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون پروردگار نے فرمایا کملی والے میں نے تیری زندگی دی قسم ہے فرمایا میں نے تیری عمر مبارک دی قسم ہے فرمایا فقط لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون 1,26,000 انبیاء آئے اللہ نے کسی نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی جدو کملی والے دیواری آئی فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون ادھا ترجمہ گلڑے دے تاجدار حضرت پیر میر علی شاہ نے جب فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی کہ کوئی مثل نہ ڈھولنے دی جدہ جدہ کیتا میرے عقیدے دے نال رل دائے ہاتھ اٹھا کے گوریاں جکر کے میرے نال مل کے آکھو کوئی مثل نہ ڈھولنے دیا کوئی مثل نہ ڈھولنے دی کوئی مثل نہ ڈھولنے دیا کوئی مثل نہ ڈھولنے دی چپ کر میری علی اتھے جانیوں بولنے دی اے چپ کر میری علی اتھے جانیوں بولنے دی فرمایا کوئی مثل نہ جانے دی رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانے دی بندہ ہوا چ بھی اڑ کے وکھا دے گا سارا زمانہ اودی عظمت دا معترف ہوئے اعتراف کردا ہوئے دو انسان بندے دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے ایک بیوی اور ایک بچپن دا لنگوٹیا یار بندہ ہوا چ بھی اڑ کے وکھا دے تے بی بی کہندی ہے ڈنگا ڈل والا دل امین مینوں اس امین شہر دی قسم کہ رب دا امین واسطہ ہے تے سادی کیسا ہے کہ جڑا نال لگ جائے نا او صدیق بن جاندا ہے کوئی صدیقہ بن جاندی ہے ایسا میرا نبی صادق ہے ایتھے ہو گئی کملی والے دے کردار دی گل آؤ ذرا مکے دے اندر ایک ہور عورت دا بھی ذکر کریے عرب دا معاشرہ کہ جتھے نہ ماں دی عزت نہ باپ دی عزت نہ بیٹی دی نہ بہن دی نہ بیوی دی کسی رشتے دی عورت دے تعلق دے نال کوئی عزت نہیں ماں دا کردار ہے کہ باپ دے مرن تو بعد نوجوان بیٹا جڑا پہلا بیٹا بڑا بیٹا ہوئے وہ اپنی ماں نال شادی کر لے ماں دی قدر کوئی نہیں بیوی نو تے پاؤں دی جُٹھی سمجھ دے بیٹیاں تے بہناں تے زندہ ہی درگور کر دے تھوڑا جے ادھر میرے ساؤنڈ والے نہ رہتا کوئی مزہ نہیں آ رہا نہ کوئی آواز نہ کوئی ردم نبی کریم علیہ السلام دے اس دور مقدس دے اندر دور جہلیت حضور دے اعلان نبوت تو پہلے عرب دے اندر ایک میلہ لگتا سی جنہوں اوقاز دا میلہ کیا جاتا سی اتھے ہزاراں دے اجتماع چ سٹیج لگا کے ایک شاعر اٹھ کے اپنی بیوی دی شان وچ نظم پڑھ دے کہندا میری بیوی دی زلفاں اس طرح دی میری بیوی دی اکھ اس طرح دی میری بیوی دی ہونٹ اس طرح دے نے غیرت مند انسان اپنے گھر دی عورت دا نام بھی لوگوں دے سامنے نہیں لیندا مگر وہ اپنی بیوی دی شان وچ نظماں پڑھ دے نے تو لوگ واہ واہ کر دے نے یعنی کہ عورت دی کسی لحاظ نہ کوئی قدر نہیں پر اس قدر گندے معاشرے چ ایک عورت جنوں عرب دے لوگ اس عورت نو ملیکۃ العرب کہندے نے عرب دی ملکہ تے دوسرا دا لقب طاہرہ پاک عورت جنوں اپنی اماں دے ذکر تے سکون پہ ملدا نا ماما خدیجہ دا ذکر چھڑ لگا او بولو سبحان اللہ
میں مومنہ دی ماں دا ذکر کرن لگا او حضور دی پاکیزہ شادی دا ذکر کرن لگا اللہ کرے اس شادی دا صدقہ اللہ انہ دی شادی چ برکتاں سکھ خوشیاں سکون دی دولت میسر کرے اس دور دے اندر عورت نو کیا جاندا ہے طاہرہ پاک عورت دولت اتنی کہ سارے عرب دے امیراں دی دولت ایک پلڑے چ تے اما خدیجہ دی کلی دولت ایک پلڑے چ رکھی ہے تے آپ دی دولت سب سے زیادہ سی دو مرتبہ شادی ہوئی تو دونوں مرتبہ بیوہ ہو گئی فرما دیا میرا خیال ہے ہن میں شادی نہیں کرنی اللہ نے جڑی اولاد دی ہے انہوں پالاں گی تے کاروبار اتنا وسیع کاروبار کراں گی وقت گزردا جا رہا مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے اس ککھاں دی کلی چ ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل اما خدیجہ دے چاچے دا بیٹا ہے آسمانی کتاباں دا عالم بھی ہے تے حافظ بھی ہے انجیل بھی پڑھ دے تورات بھی پڑھ دے زبور بھی پڑھ دے مکے دے باہر انہیں ڈیرا لگا لیا کہ مکی بت پرست نے تے میں انہاں دی بتاں دی پوجا نہیں کرنی وحدہ لا شریک نو منن والا انہیں جا کے مکے دے باہر ککھاں دی کلی تے ایک پہاڑ دی غار وچ پناہ لئی اوتھے اللہ اللہ کرنا شروع کر دیتی اما خدیجہ نے کدے کدے اودے کول جانا انہیں اٹھ کے کھلو جانا کہ ملیکۃ العرب آئی ہے عرب دی ملکہ آئی میری باجی آئی اٹھ کے کھلو جانا اما خدیجہ کہنا میرا دل پریشان ہے اے ورقہ بن نوفل میں اللہ دا کو کلام تو سنا انہیں کدے زبور کدے تورات کدے انجیل دی تلاوت سنانی تے آپ نے سکون ملنا ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کو بیٹھی ہیں اور تلاوت انجیل پیا کردا تے کہنے لگا باجی خدیجہ جی اجازت دے تے اج تینوں ایک راز دی گل سناواں اما خدیجہ فرما دیا سنا ورقہ بن نوفل اشارہ کر کے کہنے لگا او جڑا دو پہاڑاں دے درمیان او مکہ شہر ہے نا ان آسمانی کتاباں چ لکھیا کہ اس مکے دے اندر ایک اللہ دا نبی ہون والا ہے یہ دی توجہ اچھا بولے سبحان اللہ کہنے لگا او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر ہے انہاں کتاباں چ لکھیا ہے کہ ایک نبی آوے گا اما خدیجہ کو بڑا بڑی حیرت نہ ویکھ کے فرما لگی ہے ورقہ اتے چور نے اتے ڈاکو نے سود کا کاروبار کرنے والے شرابہ پین والے اس گندے ماحول دے اندر کوئی نبی بھی آوے گا ورقہ کہنے لگا کہ ہاں کتاباں چ زبور انجیل تے تورات چ لکھیا ہے کہ ایک نبی آوے گا اما خدیجہ واپس آ گئی ہن پڑھا قرآن کیوں نہ کتاباں چ لکھیا سی نبی آوے گا سنی ماں دا پتر بولے سبحان اللہ تقریر ہون شروع ہون لگی ہے جب میں تانوں گراؤنڈ بنا کے دے رہا تھا تعارف کروا رہا کہ میں کس شخصیت کا ذکر کرنے لگا اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل نشاء فرمایا ایوئی نبی آیا جتا ذکر تورات بھی پڑھیا انجیل بھی پڑھیا نوجوانوں اما خدیجہ کو برابر کا بن نوفل کھلوئی اٹھیاں آگے رات آرام کر دیاں نے ادھی رات تک فرما دیا میں سوچ دی رہی کون نبی ہے مکے جو کیڑا تاجر جڑا نبی بنے گا کیڑا چودھری جڑا نبی بنے گا فرما دیا ادھی رات ڈل گئی اما خدیجہ فرما دیا میری آنکھ لگ گئی فرما دیا میری آنکھ لگی میرے خواب دے اندر میں عجیب منظر دیکھے آؤ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا اما خدیجہ فرما دیا سورج میری گودی دے اندر آیا او دی روشنی مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی ساری رات فرما دیا میں نیند خماری سے گزاری صبح اٹھ کے ورقہ بن نوفل بھی کھلی سے آ گئی ورقہ بن نوفل نے اٹھ کے آخیا باجی خدیجہ کل بھی آیا اج بھی آ گئی فرمان لگیاں بے ورقہ اج میں بڑا عجیب خواب دیکھیا ہے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا لوواں مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی ورقہ بن نوفل نے پرانا جے صندوق کھولیا اودے وچ پرانی جی کتاب نکالی کدے کتاب دے ورقے ویکھدا ہے کدے اما خدیجہ دا چہرہ ویکھدا ہے کہن لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دس رہے آؤ اس مکے سے کلا دا نبی آوے گا فرمان لگیاں منو یاد ہے کہن لگا تیرے خواب دی تعبیر ہے ایک دن بیڑا تیرا آوے گا گودی تیری بھی آوے گی بیچو نبی آوے گا تیرے گھر چ نبوت دیاں شواواں اٹھ گیاں لوواں مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان
گھر ہی آنا ہے، تیرے گھر آوے گا۔ اما خدیجۃ الکبریٰ بڑی حیرت نہ فرما لگیاں دے برکہ میں تے سورج ویکھیا ہے، کیا لگا تے وہ بھی سورج ہی ہے؟ ہن پڑھا قرآن کے سورج ہے، تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی۔ ہاتھ چکو میں پتہ لگے میں جوندے جاگلے چ بیٹھا، کوئی اور محفل ہوتی کہ میں محفل والے نے پوچھنا سی کہ بیلیاں لی کو لنگر بھی ہے کہ نہیں، تے یہ تے شادی دا موقع تھے تے لنگر ہے ہی ہے، سنیاں دا قرص ہوئے، میلاد ہوئے، 11ویں ہوئے، شادی ہوئے، ختم ہوئے، لنگر تے ہے پھر۔ اسی بڑے خوش بخت اسی میلاد حضور دا منانے ہیں، سانو لنگر بھی حضور دا مل رہے تے سیانے کندرے جدہ کھائیے ادا گائیے۔ جدی امی نے دس کے بھیجیا کہ تو تے پلے کملی والے دو لنگر تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے رشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ کملی والے آسا تینوں چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجے آئے، سراج منیرا۔ ایک سراج او بھی سراج او جڑا آسمان تے چمکدا انہوں بھی سراج، اور قرآن نے انہوں سراج وہاج آ کے آئے تے منیر پتہ کنوں کہ ہے؟ پڑھا قرآن۔ اللہ نے رشاد فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ قرآن نے رب نے چن نو منیر کیا، سورج نو وہاج کیا۔ اللہ کریم انہوں نے سے تندرستی دے جی فضل کرے۔ سراجم وہاجا سورج نو کیا ہے تے قمر منیرہ چن نو کیا ہے۔ جدو آئی نا کملی والے دیواری نام سورج والا لے لیا تے صفت چن والی لے لیا، نہ سراجم وہاجا کیا تے نہ قمر منیرہ کیا، فرمایا سراجم منیرہ، یعنی نام سورج والا تے صفت چن والی۔ یا اللہ انج کیوں؟ فرمایا سورج دن نو چمک دے، چن رات نو چمک دے، اس سورج پر اوہ جڑا دن بھی چمک دے تے راتی بھی چمک دے، کیونکہ سراج منیر آئے نا تائیوں تے صحابہ فرما دے سن کہ ان الشمس تجری فی وجہی، انج لگدا سی جی سورج محمد دے متھے چ چمک دے۔ اجازت ہوئے تے دا ترجمہ میاں محمد بخش کو کرواواں؟ او یار اچھا بولو سبحان اللہ، جو تو میں شروع ہویا پیڑا بڑا لمبا، اچھا بولو سبحان اللہ۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں سورج وانگے سورج وانگے نورانی متھا جاوے کہ پتھر دل والا تکے اکھی پانی آوے۔ سورج وانگ نورانی متھا، او بھی سورج پر فرق پتہ کیے؟ رات 10:30 ہو گئے تھے، اتنے بندے بیٹھے ہیں، آؤ نا رل کے در آسمان دے سورج نو آواز ماریے کہ سانو سورج تیری لوڑ پہ گئی تے 2 گھڑیاں آویں تے صحیح آوے گا نہیں نا، انہیں کہنا میں اپنے ٹائم نال صبح آواں گا، یہ تو مطلب سورج نو لکھ بار بلائیے نہیں آندا، پر کملی والا وہ سورج جدو بلائیے ادو ہی آ جاندا، وہ غلام قبر چ آواز ماری اوتھے بھی آ جاندا۔ اے سورج نا دنیا دا اے زمین دے اتو روشنی کر دے۔ میں پچھلے سال جاپان گیا نا تو اتو رات حضرت میں رات ٹوکیو شہر چ میں رات کو 2:30 بجے گزریا، میرے بیلی کہنے لگے آسی صاحب اے عمارت چھت پہ جا کے دیکھنی ہے تے آؤ ذرا گڈی چ باہر۔ میں پوچھا جی عمارت کیڑی؟ بڑے لوگ تھے رات 2:30 بجے جا رہے، میں کہا جی کی کرن جا رہے؟ انہاں کہا جی سورج جدو دنیا تے چمکدا ہے نا تے سورج دی پہلی کرن جڑی زمین تے آندی او اس بلڈنگ تے پیندی ہے،
جنہوں سن رائز یا سن شاید غالباً اس بلڈنگ دا نام سی وہ کہتے ہیں انہاں آکھیا کہ آسی صاحب سورج دی پہلی کرن زمین تے جڑی دنیا تے پہندی ہے اس بلڈنگ تے پہندی ہے لوگ پوری دنیا چو سفر کر کے اس بلڈنگ نو ویکھن آندے نے اس صبح دی کرن پہلی ویکھن آندے نے تے آؤ چلیے وقت نہیں سی میں کہا پھر کدے آواں گے تے چلاں گے ان میں حضرت کھڑکی جو باہر دیکھا نا تو بلڈنگ بہت اونچی تے بلند میں خیال آیا کہ آج جڑا دنیا تو سورج جدو چمک لینا تو او دی جڑی پہلی کرن زمین تے آندی ہے او اونچی بلڈنگ نو پہلے روشن کر دیے تے نیویاں نو بعد روشن کر دیے جو جو سورج اوپر آندا ہے او پھر پہلے اونچیاں نو پھر نیویاں نو روشن کردا ہے اے دا مطلب ہے آسمان دا سورج پہلے اونچیاں نو روشن کردا ہے پھر نیویاں نو روشن کردا ہے پر او جڑا مدینے دا سورج ہے نا او بلال ورگے نیویاں نو چک کے پہلے کعبے دی چھتاں تے چڑھا کے اونچا کردا ہے وہ پہلے اونچیاں نو روشن کردا اے نیویاں نو روشن کردا ان نیویاں نو کعبے دی چھتاں تے چڑھا کے اونچا کر دیندا تو گرامی قدر حضرات او بھی سراج اے بھی سراج اما خدیجہ فرما دی کہ میں خواب وچ ویکھیا سورج میری گودی چ آ گیا ورکا نے آکھیا او نبی تیرے گھر آوے گا ہن اما خدیجہ گھر آئیاں نا تے دن بھی سوچنا تے رات بھی سوچنا او سورج کیڑا ہے مکے چ کون ہے جڑا او سورج ہے او نبوت والا سورج ہے چند دن گزرے تے اما خدیجہ دے بھائی دی شادی نبی کریم دی پھپھو حضرت صفیہ نال ہو گئی ہن پھپھو نبی دی بھابی خدیجہ دی حضرت صفیہ تے حضرت خدیجہ نے جدو کٹھیاں بیٹھنا نا او حضرت صفیہ میرے نبی دی پھپھو کہ جدو نبی پاک ماں دی گودی چاہے تے کمرے چ جڑی پہلی عورت آئی سی نا او حضرت صفیہ آئی سی یعنی کہ بچپن تو میرے نبی نو پالیا بھی تے پیار بھی کیتا ہے تے بھتیجا پر پھپھو نے پتر مانگو پالیا پھپھو دا پیار بڑا سی نبی کریم نے جدو خدیجہ تے صفیہ نے کٹھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردا من احب شیئا اکثر ذکر جدو کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے اما خدیجہ نو پتہ کی کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے نام ہے دا محمد تے کوئی او سونا ہے کوئی ہو جنہوں لگتا بولے کوئی ہو پھر بولے کوئی ہو سونا ہے ایسے لئے سینکڑوں لوگ بیٹھے ہو توجہ کر کے دیکھ لو ایک دی شکل دوسرے نال نہیں ملدی دوسرے دی تیسرے نال نہیں ملدی تیسرے دی چوتھے نال چوتھے دی پنجویں نال شکل نہیں ملدی اتنے افراد بیٹھے ہاں سارے دا نک بھی ایک ہی جگہ لگائے اکھیاں بھی ایک جگہ نے ہونٹ بھی ایک جگہ رخسار تھوڑی اے پیشانی سارے اعضاء بھی ایک جگہ نے تے جگہ بھی بس اتنی ایک گرائی ہے لکھاں تے ارباں تے خرباں رب نے بنا چھڑے ارباں موجود نے خرباں جے آنے نے پر ایسا ہوا الذی یصورکم فی الارحام کیف یشاء ایسا مصور انیاں تصویراں بنائی جاندا ہے تے جگہ بھی اینی وچ بنائی جاندا ہے عذاب بھی جگہ چینج نہیں کردا پر ایسا مصور ہے نا ایک دی شکل دوجے نال دوجے دی چیز نال تیجے دی چوتھے نال نہیں ملن دیندا اور مینوں سچی دسیو مانگو شریف والیو جڑا رب لوکاں نوں ایک دوجے ورگا نہیں بناوندا اونے یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوے گا یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوے گا انہیں او خورے انج دا بنا دیتا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا تو گرامی قدر حضرات حضرت صفیہ نے آکھنا کوئی ہو سونا ہے تے کوئی ہو سونا ہے ان میں دیتے بحث کرا میں نے وقت درکارے پر آؤ گا لگے ٹوریے جی اچھا گرامی قدر حضرات اما خدیجہ دنا سالانہ قافلہ تجارت ملک شام ول جا رہے حضرت صفیہ نے دیکھا کہ خدیجہ پریشان قریب آکے کہنے لگیاں کیوں پریشان ہو کہنے لگیا قافلہ ملک شام چلے تو اتنی میری مال دے دولت ہے پر میرا کوئی خامد نہیں پتر جوان کوئی نہیں کاش کوئی میرا بھی ہوندہ تو میرا سامان بیچ کے ہوندہ لوگوں نے پیسے دے کے بیچ نہیں ہیں لوگ ادھا میں نے دندنے ادھا کھا جاندنے اتھے نہ کوئی دیانت دارے تھے نہ کوئی امانت دارے حضرت صفیہ بول کے فرما لگیا خدیجہ یہ اجازت دے میں تے ایک امانت دار نو بلاواں اما خدیجہ کہہ لگی ہے اس گندے معاشرے چ امانت دار کتھے صفیہ بول کے کہہ لگی ہے او ایڈا امانت دار ہے کہ سارے بے ایمان بھی انہوں امین کہہ کے پکار دینا وہ ایسا امانت دار ہے حضرت خدیجہ نے پوچھا کون ہے صفیہ فرما لگی ہے یاد کر خدیجہ میں تینوں کہنی ہے نا میرا ایک بھتیجا محمد ہے
ان سارے مکے والے امین کہہ کے پکار دینے اجازت دے تے انہوں بلاما تیرا کاروبار سنبھالے آکھیا بلاؤ نوجوانوں اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ اما خدیجہ نے نفیسہ نو بھی بلا لیا حضرت صفیہ نو بھی بلا لیا صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محل تے آؤ ادھر درمیان ایک بریک جیا کپڑا تے پردہ ہے اور سامنے دروازہ جو تھے گزر کے میرے نبی نے ہونا ہے ادھر خدیجہ صفیہ تے حضرت نفیسہ بیٹھی آنے قبلی والے خرامہ ٹوڑے ٹوڑے مکے دی گلی بچو آئے نا جدو پردے دے سامنے آکے اے انج کر کے دروازہ کھلیا نا تے اما خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل آو گیا دل آو گیا گیا تے اوہی سورج جڑا میں خواب وچ ویکھیا سی ان میں کیڑا رنگ دے ماما خدیجہ فرما دیا جدو کملی والے دا رخ انور ویکھیا آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظر کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سناؤ کہ سخن مولا بھوک دیا سبتن اے دے ہو گئی ہندی تے اجازت دے ہوتے دا پنجابی تے ترجمہ میاں محمد بخش کھل کروا کے دے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے اے ہاتھ نہ چکے مت کے دل کو شہید نہ ہو جاوے آر بیگڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کندل لفے مہید چلے ان کے ملا محمد لٹ کھڑیا دل میرا کئی اکھ نل اکھیں ملا محمد لٹ کھڑیا دل کملی والے خرامہ ٹوڑے ٹوڑے آکے نہ تے پردے دے اس پاسے بہ گئے نبی کریم نے فرمایا پھپھو جی میں نے کیوں بلایا اما خدیجہ فرما لگی ہیں جی میں بلایا کیا کیوں بلایا حضرت اما خدیجہ کہہ لگی ہیں جی میرا کاروبار تے تجارت دا کاروبار دا قافلہ جا رہے ہیں ملک شام میں چاہنی ہوں تسی میرا سامان بیچ کے آؤ نبی کریم نے فرمایا خدیجہ میں تیرا سامان بڑی دیانتداری تے امانتداری نال بیچ کے آواں گا اما خدیجہ دے لبوں چوں ایک جملہ نکل گیا کہنے لگی ہیں کہ تنخواہ کتنی لو گے ہائے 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 ادھر اما خدیجہ دے لبا چے نکلیا جملہ تو میرے نبی دی ہاشمی داغ پھڑ گئی سرکار اٹھ کے نہ تے ناراض ہو کے ٹر پہ تے میرے نبی نے فرمایا خدیجہ اسی کو تینوں تنخواہ لین والے لگنے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اسی کو تینوں تنخواہ لین والے لگنے کیونکہ کون ہے والی دا سارا خاندان تجارت دا کاروبار کرنے والا عظیم تاجر سن میرے نبی دے داد کے حضور دے پردادے دادے باپ سب چاچے سارے تاجر یہ تے نبی کریم پھپھو دے کہنتے آگے جدو میرے آقا ٹورے نہ تے ماں خدیجہ دا دل دھڑ گیا تو پوچھو آواز دے کے فرما دیا محمد تسی کی میرا راضی ہو میرے نبی نے مڑ کے فرمایا خدیجہ میں تیرا سامان تے بیچ کے آواں گا پر جیڑا منافع ہوئے گا نا ادھا تو ہڈا تے ادھا ساڈا بارگیننگ ہو گئی نا تے اما خدیجہ نے جدو سنیا تے کہہ لگے جی میں منظور ہے تے دل وچ کہہ لگے جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں نہ کری
جدو دل ہی دے دیتا ہن کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو اما خدیجہ دے نال ایک کمٹمنٹ کر لینا ہن نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بلایا گیا کہ تجارت دا قافلہ تیار ہے تے تجارت دا قافلہ ملک شام جانا ہے تے آ جاؤ ادھر نبی کریم آگے میں کتاب وچ پڑھیا کہ ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ جن امیہ بن خلف صفوان بن امیہ اخنس بن شریح کے جڑے بڑے بڑے مکے دے تاجر سن انہاں سارے دا سامان اس قافلے چ سی پر انہاں سارے دا ایک پاسے تے اما خدیجہ دا کلی دا سامان سب تو زیادہ سی اما خدیجہ دا ایک بڑا پرانا نوکر سی اما خدیجہ الکبریٰ نے انہوں بلایا تے او پچھلے کمرے چ لے گئی تو جا کے فرما لگی میسرہ ہر سال میرا سامان تو لے کے جانا ہے اس بار بھی تو جاوے گا پر اگے مالک بن کے جانا سا ہن غلام بن کے جانا ہے میسرہ اٹھ کے کھلو گیا تے کہہ لگا خدیجہ میں تیرا غلام میں کسی اور دی غلامی نہیں کرنی مینوں کدا غلام بنا لگی ہے کھڑکی کھول کے نہ تے اور نیچے نبی پاک صلی اللہ علیہ وسلم گلی چ اشارہ کیتا کہہ لگی تو او دا نوکر بن کے جانا ہے میسرہ دی نگاہ حضور دے رخ انور تے پئی نا تے بیٹھ گیا تے بیٹھ کے کہنے لگا جی اے دی غلامی کرنی ہے تے تینوں کہن دی لوڑ کوئی نہیں اینوں ویکھ کے غلامی کرن دی کیا کردا ہے میں تیار میں دا غلام بن کے جاواں گا اما خدیجہ فرما دیا تنخواہ میں تینوں ڈبل دیواں گی پر میرا ایک کم کر کے آویں گا اکھا کم کی اما خدیجہ فرما لگی محمد نو عرب وچ لوگ صادق تے امین کہندے نے پر سنیا کہ سیانے کہندے نے جے انسان دی اصلیت لکھنی ہوے اودے نال سفر کرو تو سفر تے چلے مینوں آ کے دسی کہ محمد دا کردار کیویں اصلیت اما خدیجہ الکبریٰ نے میسرہ نو اس چیز دے پیسے دیتے کہ تو محمد دا کردار ویکھ کے آویں ہن گرامی قدر حضرات جدو قافلہ ٹریا نا نبی پاک دی پھپھو بھی آ گئی تے چاچے بھی آ گئے ماگر شریف دا کوئی نوجوان ہوے او پہلی بار کم تے جاوے نا تو پیر صاحب کو لاوے گا حضرت میرے لیے دعا کریو میں باہر چلے ہاں اللہ میرے کاروبار چ تے میرے سفر چ برکت دے کوئی آ کے ماں دی قدم پھڑ کے آکھے گا امی جی میں سفر تے چلے ہاں پہلی بار میرا امریکہ دا ویزا لگا یو کے دا ویزا لگا میں باہر سعودی عرب چلے ہاں کاروبار لئی تے امی دعا کریو رب برکت دے پہلے دن بچہ کاروبار جاوے ماں دعاواں دے دی باپ دعا دیندا مرشد دعا دے دے پر جب کملی والے ٹورے نا جب پہلی بار کاروبار کرن تو نہ ماں سر تے تے نہ باپ سر تے پھپھیاں تے چاچے تائے سارے اکٹھے ہو گئے کملی والے نو سیدھے لا کے جدو ودیا کرن لگے نا تے پھپھو صفیہ نے دیکھا میرے نبی دی اکھاں چترو نوجوانوں سیدہ صفیہ قریب آ کے کہنے لگیاں وے سونے رونا کیوں ہے تیرے آقا نے رو کے فرمایا پھپھو جی مینوں میری امی یاد آئی آج میں نے اپنی ماں ہویا میں نے یاد آئی میں نے ابو جی یاد آئے آج کدے میری ماں زندہ دی سینے لا کے دعاواں دے کے ٹور دی آج کدے باپ زندہ دا میں نے بڑی شفقت نال ٹور دے سیدہ صفیہ بھی رونے لگے پیاں نبی کریم دے چاچے تائے بھی رونے لگے پے سرکار سینے لگے روئی جا رہے میاں صاحب فرما دینے بہت مزے سر نگا ہووے پیر مدن کنڈ سالی ماں باجے محمد بیٹھا کون کرے بھائی ماں باجے محمد بیٹھا کون کرے رکھوالی اے ٹر گئے نے دل تارے دلاں پتنوں چھوٹے اجڑی مستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں ساری زندگی میرے نبی نے اپنی ماں کے باپ دے بغیر گزاری
اسے قبلہ اج ماں تے باپ روندے کرلاندے نے کہ میرا پتر مینوں بلاندا نہیں. پر ماں پہ دی قدر ویکھنی ہوئے تے اپنے پنڈ عید والے دن ویکھی ماگر شریف والیو. عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے عید منادا ہوندا ہے. پر جنہاں دی ماما تے باپ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے. لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندا کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا. جڑے عید والے دن قبرستان ہوندے نے انہاں نے کچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندا ہے. کہنے دیوالی نو اپنی ماں تے باپ اس ویلے خوشی دے موقع تے یاد آئے. میرے آقا روئی پھپھیاں نے چاچیاں نے تسلی دے کے ٹریا قافلہ ٹریا تے اما خدیجہ محل دی اوپر والی چھت تے ٹر گئیاں تے پہلی بار مصطفیٰ نے جدوں جاندا ویکھیا نا تے فرما دیا مینوں پہلے دن سونے دی اڑیکا لگ گئی. ادھر قافلہ ٹریا مکے تو تھوڑی دور گزرے تے اچانک قافلہ رک گیا. نبی کریم نے میسرہ نو بلایا فرمایا قافلہ کیوں رکیا؟ وہ کہنے لگا دو اونٹ بیمار ہو گئے نے ٹردے نہیں. قافلہ اگے اگے جاندا تے اونٹ پیچھے پیچھے جاندے نے. حضور نے فرمایا یا اونٹ لے آ تے یا مینوں لے جا. کہنے لگا جی اونٹا تو اٹھیا نہیں جاندا تساں ہی جانا ہے. نبی کریم اونٹاں دے قریب آئے انہاں دی کنڈ تے یداللہ والا ہاتھ پھیریا. میسرہ کہندا میں ویکھ کے حیران رہ گیا اگے قافلہ اگے اونٹ پیچھے سن ہن اونٹ اگے تے قافلہ پیچھے سی. میسرہ کہنے لگا میرے ذہن چ خیال آیا کہ آ گل جا کے تے واپس خدیجہ نو سناواں. تھوڑا جا اگے قافلہ گزریا نا میسرہ کہندا کہ میں دوران سفر ویکھیا کہ محمد دا سایہ کوئی نہیں. میرا بھی سایہ ہے تہاڈا بھی ہے دنیا بھی ہر چیز دا سایہ ہے پر میرے نبی دا سایہ کوئی نہیں. اللہ فرما سونے سارے نو دنیا تو دے دیتا ہے. تینوں قیامت نو دیواں گا جدو عرش تو علاوہ کوئی سایہ نہ ہویا تیرے غلامہ تو تیرا ہی سایہ کر کے معاف کر دیواں گا. سرہ کہندہ سایہ کوئی نہیں مصطفیٰ بے مثل نے محبوب بھی مثل بنایا وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے. اگے ٹھوڑے نہ تے ایک ریگستان آیا تے ریگستان دے اندر دسو بسم اللہ کو گل ریگستان دے اندر ایک عیسائیاں دا گرجائی اس عیسائیاں دے گرجے دے اندر ایک پادری ہے جدہ نام نستورہ راہب 400 سالوں دی عمر ہے تے ہر ویلے تسبیح تے اللہ اللہ پہ کر رہے. اتھو جدو ملک شام دے قافلے گزر دے نے نا وہ دے قریب تو گزر دے نے. آج بھی جدو قافلہ گزریا نا تے نستورہ راہب پہلی بار اپنے گرجے جو باہر آیا اپنے معبد عبادت خانے جو باہر آ کے نا تے قافلے دے میسرہ نو پوچھا ہے جڑا قافلے دے سردار ہے یہ کون ہے؟ میسرہ کہنے لگا ہوتے میں بعد چا دساں گا پہلے تو دس کے قافلے تو روز گزر دے تو اس گرمی دے موسم چ کدے کسی نے چھاویں نہیں بیٹھنے دی اجازت دیتی اپنے گرجے دا دروازہ نہیں کھولدا پانی نہیں پلاندا تے اج کیویں باہر آئے ہیں؟ نبی پاک دے چہرے ول ویکھ کے کہنے لگا جے سچی پوچھے تے اج تیرے قافلے دا سردار بڑا سونا ہے. میسرہ نے دسیا کہ دا نام محمد ہے مکے دے عربیاں دا سردار ہے تے قریشیاں دے سردار تے کعبے دے متولی دا پوتا ہے. نوجوانوں پادری میسرہ نو کہنے لگا میں سوال سے باہر آیا ہوں. کہنے لگا میں انجیل دے پڑھیا ایتھے ایک نبی گزرے گا آخری نبی نے سے درخت دے نیچے آرام کرنا ہے. کہنے لگا او دن گیا تھی اج دا آیا ہوں اس درخت دے سامنے بیٹھ کے دیکھدا رہیا ہوں اج تک اسے درخت نہ ٹیک نہیں لگائی کیونکہ دن آخری نبی ٹیک لگاوے گا جب محمد نے ٹیک لگائی. میں سمجھ گیا آخری نبی ہے. کہنے لگا میں سرائے اللہ دا آخری نبی ہے. کہنے لگا لوگی سمجھ دینے میں 400 سال تو عبادت پیا کرنا. کہنے لگا جے سچی پوچھیں عبادت تے بہانا سی میں تے محمد دی راہ وچ کلی پا کے بیٹھا رہا. کہنے لگا میں تے محمد دی راہ وچ بیٹھ کے میں تے محمد دی راہ چ کلی پا کے زندگی گزاری ہے. میسرہ کہندا مینوں خیال آیا گل بھی جا کے خدیجہ نو سناواں گے. ہن ملک شام آ گیا. ملک شام دے وچ آ کے نا تے جویں جمعہ بازار لگدا ہے اتوار بازار کدھر بدھ بازار لگدا ہے مختلف جگہ تو تاجر آ کے تے اپنی دکاناں سجاندے نا یہ اوتھے بازار لگدا سی. ملک شام وچ لوگ اپنی دکاناں سجاندے سن پھر منادی کراندے سن کہ آؤ فلاں جگہ دا سامان آیا آ کے خرید لو. ملک شام والے کہندے جدوں پہنچے نا میسرہ کہندا کہ اجے سامان لگایا نہیں دکان سجائی نہیں منادی کرائی نہیں اگے اسی گاہک اڑیک دے ساں. علامہ ملا جامی نے
शवाहिद नबूवत च लिखा कि अज ते अजीब ही मंजर हो गया। मैसरा कहंदा कमली वाले मेरे कोल खलोगे, जेड़ा शामी इधरों भी गुजरे वो भी मेरी दुकान पे, जेड़ा इधरों गुजरे वो भी मेरी दुकान पे। कह लगा जे सामान लगाया नहीं, दुकान शुरू की नहीं, मुनादी की नहीं, ते गाहकां दी कितारां लग गई। मैं हैरान हाँ कि अज हो की गया। कह लगा कि मैं धड़ाधड़ सामान बेच रहा, और हैरत की बात यह कि मोमो मंगी कीमत लोग दे रहे हैं, कोई बारगेनिंग नहीं करता, सौदा नहीं करता कि इतने नहीं इतने ले लो। कह लगा मैं हैरान होया कि लोग सौदा नहीं कर रहे। मैं सिर्फ कहता मैं थोड़ा जा रेट बढ़ा देता, फिर भी कोई ना बोले। कह लगा मैं दोपहर तक रेट डबल कर देता चीज़ों का, फिर भी कोई ना बोले। जिस कीमत से मैं मंगना लोग उस कीमत से सौदा खरीद के जा रहे। मैं सर कहता मैं ख्याल आया मैं बड़ा सियाना ताजिर हो गया, मैं डबल कीमत से सामान बेचना। ये वजह से जो अम्मा खदीजा के पहले काफिले जो हजूर लैके गए, अम्मा खदीजा को कई गुना ज्यादा मुनाफा होया, डबल कीमत से सामान बिक रहे। अचानक नबी करीम आराम करने अंदर खैमे च चले गए, एक बाबा वडेरा आया, तो मैसरा कहता बाकी सारे गाहक ही चले गए। मैं आखिर इन्होंने की हो गया। एक बाबा आया, उन्हें को कंबल पसंद किया, कह लगा एक कंबल कितने का है। मैसरा कह लगा मैं डबल कीमत दसी ना, तो बाबे ने गुस्से ना घूरी पा के मेरे वाल वेख्या, तो कह लगा तुसी मक्की बड़े महंगे नहीं हो गए। मैसरा कहता मैंने ख्याल आया कि सुबह तो बोलिया क्यों नहीं, ये क्यों बोले। मैसरा दी ते बाबे की गर्मा गर्मी हो गई, ते बाबा बड़े गुस्से च बोल के कह लगा जी एक कंबल इतने में ना, ते मैं सुनिया तेरे मक्के के अंदर एक काबा है, ते काबे चो 360 बुत ने, जिहड़ा सब तो बड़ा तुहाडा खुदाई ओहदा नाम हुबुल है। कह लगा हुबुल दी बुत दी कसम उठा, या कंबल इतने दा है ते मैं इतने दा खरीद लवांगा। चुक बुत दी कसम। नौजवान इधर बाबे दे लबा से जुमला निकल गया, कमली वाले तक पहुंच गया। नबी करीम अपने हुजरे च बड़े जलाल नाल पा रहे हैं। बाबे वल वेख के फरमान लगे बाबा सौदा खरीदना ही खरीदना ही खरीदना ना खरीद, असा कदे झूठे रब्बा दियां कसमां नहीं चुकियां। बाबे दी निगाह कमली वाले दे चेहरे ते पै गई, हाथ जोड़ के कहन लगे सुनिया नाराज ना हो, जिवें आखेगा कर लवा। मैं बेक हैरान रह गया, बाबा डबल कीमत कंबल खरीद के ले गया। मैं जरा कहता मैनू फिर पता लग गया ये माल का सौदा नहीं पे आंदा, मुहम्मद जमाल का सौदा पे आंदा है। नौजवान सारा सामान बिक गया। इधर मैसरा ने मक्के पैगाम भेजा, काफिला वापस आ रहा। अम्मा खदीजा महल की छत पे आ जांदियां ने, रोज सरस्ते वाल वेखदियां ने केड़ा राह शाम तो मक्के वाली आ रहा, कदू कमली वाला आवेगा, कदू कमली वाला आवेगा। असी भी ये सेवाओं से बैठे हैं, कदू कमली वाला आवेगा। असी भी यार की महफल सजा के अम्मा खदीजा ने भी रोजाना वेखना ते बेच के फरमा दिया ने याद तेरी मैं दीवा पालिया, याद तेरी दीवा पालिया, याद तेरी दीवा पालिया। सुनिया भी जा कल्ले जुल्फा दया जान अपना तो डाल देता हाथ चुको इस तरह करके इंजली अज इस तरह करके कटोरे बनाओ। जेड़ा कमाई दे फल दा बेशक ना बोले, पर जेदा लंगर मदीने आउंदा ना वो अज इंज आवाज मारे या कमली वाला आ जाए तो या सानू बुला लो। हम सारे मिलके पढ़िए आवी जा गल्ले जुल्फा बालिया, ए जुल्फा बालिया हुनिया भी जा गल्ले जुल्फा बालिया। आमी आमी ना चिरलावी जान तेरे तू बारी, तू है जान ईमान दिले दा, तुझ बिन मैं किस कारी। आवी जा गल्ले जुल्फा बालिया, सह बार चढ़ी कोठे
دی ہن تے آ جا کملی والیا پوجتے ہوتے میں ہاری آوی جا بلیل زلفا والیا کملی والیا ساڈے کول صدیق ابو بکر ورگا نہیں ساڈے کول علی عمر ورگا نہیں ساڈے کول حیا عثمان والی نہیں ساڈے کول شجاع علی والی نہیں ساڈا عشق بھی بلال ورگا نہیں صدیق بھی اویس والی نہیں پر جے کدی آ جائے تیرا جاندا کچھ نہیں ساڈا کم بن جاندا تو مل کے پڑھیے آوی جا بلیل زلفا والیا اے زلفا والیا ہن آوی جا بلیل زلفا اچانک مکے دی گلی چ شور مچیا قافلہ آ گیا نبی پاک دے پھپھو تے چاچے تائیاں آئے تے حضور نو گھر لے گئے اما خدیجہ میسرہ نو کمرے چ لے کے گئیاں تے جا کے فرما دیا وے میسرہ یہ سچی دسی میں کی ویکھ گیا ہے میسرہ نے دسیا اونٹ ٹھیک ہو گئے سایہ کوئی نہیں پادری نے آکھیا نبی ہے بابے نے آکھیا تے ڈبل قیمت سودا خرید گیا تے اس واری منافع بھی بڑا ہویا ساری گلاں سنائیاں تے اما خدیجہ فرما دیا وے چنگیاں چنگیاں سنائی جانا وے کوئی اونٹ نہیں بھی سنا میسرہ کہنے لگا کہ میں سناوا رتبہ کروں بیان کی اس بے مثال دا اے رتبہ کروں بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا اما خدیجہ نے اسے ویلے نفیسہ نو بلایا اکھیا محمد دے گھر میرا رشتہ لے کے جا ادھر میرے نبی دے چاچے تایا نو تے پھوپھیاں نو فکر سی محمد کاروبار کی کرنگے جوان ہو گئے ماں دا سایہ کوئی نہیں باپ دا سایہ کوئی نہیں کاروبار کی کرنگے تو آواز ہی کملی والے تو میرے بوے بیٹھا رہے یہ دنیا دی ملکہ چل کے تیرے بوے نہ ہوئے تو میں محمد رب کون آکھے گا حضرت نفیسہ رشتہ لے کے آئیاں تو میرے نبی دے خاندان نے رشتہ قبول کیتا ہن برات ٹری میرے نبی دے سناواں اوچا یہ بولے ساری تمہید تقریب تو ہن شروع ہوئی ہے بھائی نوجوان اما خدیجہ دلہن بن گیا میرے آقا دولہا بن گئے مکے دی گلی چ میرے نبی دی برات جا رہی نبی کریم دے چاچے براتی تائے براتی پھپھیاں براتی نہیں قریش دے عمرہ رؤسا سارے عرب دے سردار براتی نے کیڑے ویلے کو چند دن دے بعد یا صبح اس دولہا رانجھا میاں دی برات جاوے گی ویکھیا جے سارے رشتہ دار تے عزیزانو اے دے والدین بہناں بھائیاں نوں بڑی خوشی ہوے گی پر جنہوں سب کو پوتا چاہے ہوئے گا او دولے دا بچپن دا یار ہوئے گا کیسا منظر ہوئے گا مکہ دی گلی چ محمدی برات جا رہی جنہوں سب کو پوتا چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق چڑھنے ابو بکر صدیق برات آئی اما خدیجہ دے محلے خطبہ نکاح پڑھیا گیا حق مہر وچ اونٹ تے سونا پیش کیتا گیا برات چلی گئی تے دولے نو اما خدیجہ نے گھر ہی رکھ لیا ہن شادی دی آئی نا پہلی رات تے اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے تے محمد دے قدمہ چ رکھ دی تھی ویسے سچی بولا تے تھے سبحان اللہ کہہ نہیں سی اور دولت کتنی سی علماء فرماتے نے سیرت نگار کے سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف نبی کریم بیٹھے نہیں تھے ایک طرف اما خدیجہ بیٹھی آنے فرماتے ہیں میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نے کملی والے نظر بھی نہیں سانا رہے آج دی عورت 40 سال اپنے مرد نال گزار کے تے آخر تے آکے کہہ دیئے جدو دی تیرے گھر آئیاں نا ویکھے کچھ نہیں کھدا ہی کچھ نہیں پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات اربا خربان دی باپ دادے دی دولت کملی والے دے قدمہ تو وار دیتی
دولت قدمہ چرا کے کہنے لگی سب کچھ اور حوالے تیرے، جندڑی جان بھی تیری، میرا تیرے ان مالک تو یوں اور اوقات نہیں میری، اے میرا تیرے ان مالک تو اور اوقات نہیں میری، میں گڈی ہاتھ ڈور خسم دے جیوں رکھے تیوں رہنا، جائز نہیں وچ شریعت اے مندہ خسم نو کہنا۔ کیا سب کچھ یار حوالے تیرے، جندری جان بھی تیری، پھر کملی والا تیری میری تو بھی صدقے جاواں، میرے نبی نے صبح دا سورج طلوع نہیں ہون دیتا، ساری دولت مکے دے غریباں چ وڑ دیتی کہ اما خدیجہ نے آنے آکھیا میں کماندیاں زندگی لگائی ہے تساں وڑ دیا رات بھی نہیں لائی، پھر اللہ نے 4 بیٹیاں تو 3 بیٹے عطا فرمائے۔ میری ملت کے نوجوانوں، ایک بیٹا حضرت ابراہیم حضرت ماریہ قبطیہ چوں، باقی ساری اولاد اللہ نے کملی والے نو اما خدیجہ الکبریٰ چوں عطا فرمائی۔ اچھا جی، وہ بھی مرض کر دینا جی، شادی دا موقع ہے، بس ایک بات میں اس حوالے نہ عرض کر دے، میں نوجوان دی شادی ہے، آج کل میاں بیوی چ پیار بہت ہوئے نا، تو انہوں پتہ ہے گھر والے تے رشتہ دار پتہ کی کہندے نے نوجوان دے بارے، وہ میں جملے نہیں بولنا چاہتا، مگر کہندے نے، مگر اے یاد رکھو میاں بیوی دی آپس دی محبت نبی پاک دی سنت ہے۔ ایک دن اما عائشہ صدیقہ تے حضور کٹھے بیٹھے، اما عائشہ صدیقہ نے حضور نے عرض کی تھی یا رسول اللہ اے ذرا دسیا جے تو انہوں میرے کنوں کو پیار ہے، نہیں سمجھے؟ جگ کرے نبی نال پیار، رب کرے نبی نال پیار، تے او نبی نو پیاں پوچھ دیاں دسو تو انہوں میرے نال کنوں کو پیار ہے، پھر واہ مدینے دے تاجدارہ تیرے دسن تو بھی صدقے جاواں۔ اے نوجوان تے دولہ میاں میرے ول ویکھو ذرا، اے انج کر کے نا میرے نبی نے اپنی کملی دا کونا مبارک پکڑیا تے کونے مبارک نو اے اس طرح کر کے نبی پاک نے گرہ لگائی تے گرہ لگا کے نا تے زور نہ کھینچ کے نبی کریم فرما دے عائشہ مینوں تیرے نال اتنا پیار ہے۔ اس دن تو بعد جدو کملی والے تے اما عائشہ نے کٹھیاں بیٹھنا تے اما عائشہ نہیں سن پوچھ دیا پیار کنا کوئے، پوچھ دیا سن او گنڈ دا کی حال ہے، نبی کریم نے فرمانا عائشہ اویں پکی ہے، اویں پکی ہے۔ موبائل دا دور، انٹرنیٹ دا دور 2025 عیسوی ہے، اتنا ماڈرن دور ہے، مانگٹ والے تھوڑے اتنے بڑے اجتماع چکے نوجوان اج بھی اٹھ کے دعویٰ نہیں کر سکتا کہ آسی صاحب میں سویرے اپنی بیوی نہ دوڑ لگانا نہیں نا، پر ویکھ میرا نبی کتنا ماڈرن ہے کہ اما عائشہ صدیقہ فرما دیا میری تے اب حضور دی شادی ہوئی تے فرما دیا نبی کریم نے میں سفر تے جا رہی تے حضور نے فرمایا عائشہ میرے دوڑ لگانی ہے، اما عائشہ فرما دیا میں دبلی پتلی سا میں دوڑ لگا دی تھی، میں نبی کریم تو اگے گزر گئی۔ اس دن تو بعد جدو بھی کٹھے بیٹھنا تھے عائشہ نے کہنا میں اگے لنگ گئی سان، فرما دیا کچھ وقت گزریا تے میرا جسم فربا ہو گیا۔ ایک دن حضور نے میں سفر پہ جا رہی تو حضور نے پھر فرمایا عائشہ میرا دوڑ لگانی ہے، فرما دیا میں پھر دوڑ لگا دی تھی، پر آج اگے حضور گزر گئے تے او اگے جا کے مڑ کے میرے نبی نے فرمایا عائشہ ہن میں نے نہ ماری، ہن میں جت گیا ہوں۔ آسی میرے نبی دا کردار